ہاں جی، تے السلام علیکم ایوری ون بھائی جان، کی حال ہے؟ ہور سناؤ، طبیعت سے ٹھیک ہے؟ امید کرنا سارے بھرا ٹھیک ہوسن۔ جناب، میں محمد عابد تے تساں ویہدے پئے ہو میرا یوٹیوب چینل لاڈا بلوچ۔ تے ماشاءاللہ تہاڈے واسطے بہت ہی اچھی ویڈیو لے کے آ رہے ہاں تے بہت ہی پیاریاں لے کے آ رہے ہاں۔ تے بہت دوستاں دا شکریہ کہ تسی میرے چینل نوں سپورٹ کر رہے ہو۔ تے جناب، اج دا ولاگ بنا رہے ہاں۔ اج میں فیر مطلب باہر آ گیا فصلاں والی سائیڈ لے۔ تے اج میں آدے باغ دے وچ کھلوتا تے پچھے سارا تہانوں باغ نظر آ رہیا میرا، ایندے وچ امروداں دا باغ ہے۔ تے ماشاءاللہ بہت ہی پیارا ماحول ہے، تھلے برسن گڈھیا ہویا ہے تے بوٹیاں تے امرود لگے ہوئے نے، بڑے پکے پکے تے مٹھے مٹھے امرود ہن۔ تے تہانوں اج وکھانا تے اج میں نال تہانوں پورا علاقہ وی وزٹ کروانا۔ آؤ میرے نال۔ تے ایوری ون دوستو، میں تہانوں دسیا کہ میں جس طرح باغ دے وچ موجود ہاں تے ہن میں سائیڈ تے جا رہیا اگے نا، ایتھے زمین تے اوہنوں نا گڈ کے اوہندے ہن کنک گڈنی، گندم، تے او زمین نوں پانی لایا ہئی تے او میں کہیا ویکھ لئی تیار ہوئی ہے کہ نہیں۔ اے جناب پئی ساری زمین نوں پانی لایا، ہو گئے کوئی 3-4 دن، تے ہلے تکر وتر جیہڑی ہے نا او پوری نہیں آئی ہے۔ ہلے مطلب ٹریکٹر جیہڑا او ایندے وچ نہیں چل سکدا، کیونکہ ٹریکٹر دے جیہڑے پہیے نا او ایندے وچ کھبسن۔ تے باقی پانی لایا ہی ہے کھالے چوں، اس چوں ٹیوب ویل چلا کے لے آندا ہی، 2-3 دن ہو گئے لایا ہئی۔ تے ہالے تقریباً 1-2 دن لگ جانے نے۔ اس توں پچھے جا کے وتر ہوسی تے مڑ ٹریکٹر چلا کے لیان کے تے ایندے وچ ہل واہ کے نا تے مڑ ایندے وچ کنک گڈ دینی ہے۔ تے اے پٹھے اگے کھلوتے ہوئے نے دے وچ وڈھدے پئے آں۔ تقریباً 3-4 دن لگ جانے نے انہاں پٹھیاں تے۔ اے پٹھے وڈھ کے تے اس توں پچھے مڑ جیہڑا نا اے زمین نوں گڈ کے تے ایندے وچ کنک گڈ دینی واہ کے۔ تے اے بھائی ہوراں دے پٹھے کھلوتے نے گواڈ۔ اے باغ دے پنڈاں تھاں تے بڑا پیارا ماحول ہوندا ہے۔ صبح صبح نال the time وی بڑا جیہڑا کہ نا اچھا ٹائم ہو جاندا ہے۔ تے شام دے ٹائم کول وی بڑا نظارہ ہوندا ہے پنڈ دے وچ۔ تے ماشاءاللہ تہانوں وکھانے آں، اج پورا ماحول تہانوں وکھانا پنڈ۔ تے ایوری ون تہانوں میں دسیا ہے کہ مطلب باغ دے وچ برسن گڈھیا ہویا ہے۔ تے اے برسن جیہڑا ہے نا ویکھو، اے ویکھو ماشاءاللہ ہو رہیا ہے، تھوڑا تھوڑا وڈا ہویا جاندا ہے۔ تے اینوں تقریباً کنے دن، 11-12 دن ہو گئے نے گڈھے ہوئے نوں۔ تے ہلے تکر ایڈا ایڈا ہویا ہے۔ تے باقی امرود جیہڑے نے او تھلے سارے ڈگے جاندے نے کہ بیماری وغیرہ نال لگی ہوئی ہے تے تھلے ڈگے جاندے نے۔ اے وی امرود کھلوتے نے، حالانکہ کچے نے، کئی وچ پکے نے۔ ہاں جی، تے دوستو، جس طرح میں تہانوں اگے دسیا ہی کہ میں تہانوں اج آدا پورا علاقہ وزٹ کرواساں، تے میں اپنا مطلب وعدہ پورا کر رہیا، تہانوں پورا علاقہ وزٹ کروانا۔ تے میں جا رہیا اپنے ماموں ہوراں لے، تے میں ہن اس ٹائم آدے گھر دے کول کھلوتا وڈی نہر دے اُتے۔ اے نہر تہانوں نظر آ رہی ہونی، کافی وڈی نہر ہے۔ اگاں ایندے وچوں تہانوں وکھینا جتھوں مطلب بھئی او رجوایا نکلدا ہے، ایندے وچوں اک نکی نہر نکلدی تے اگاں اوندے وچوں کھالے نکلدے نے، تے جیہڑے ساڈیاں فصلاں نوں پانی دیندے نے۔ میرے نال نال رہنا، ویڈیو سکپ نہیں کرنا، تے تہانوں اج بہت ہی مزیدار ولاگ، بہت ہی مزیدار ویڈیو وکھا رہیا، میرے نال نال رہنا۔ ہاں تے ایوری ون، میں جناب آ گیا رجوائے دے اُتے، تے تہانوں وکھائیے رجوایا۔ اے جناب اس وڈی نہر دے وچوں نا ویور، وڈی نہر دے وچوں اے چھوٹا رجوایا نکل رہیا ہے۔ مطلب جیہڑی او وڈی نہر ہے نا، او تہانوں وکھانا۔ اے پچھلی سائیڈ وڈی نہر کھڑی ہے، ایندے وچوں اے نکی نہر نکل رہی ہے۔ اینوں تے پھٹا لگیا ہونا۔ اے ویکھو، اے تھلے مطلب تاک لگیا ہویا ہے تے انہاں ڈنڈیاں دے نال اے اُتے مشین لگی ہوئی ہے۔ ایندے نال ایتھوں رینچ وغیرہ پا کے نا چا لیندے نے، جے اگر پانی زیادہ کرنا ہووے تاں، تے او تاں چا جاندا، پانی زیادہ ہو جاندا۔ او پرلی سائیڈ تہانوں نظر آ رہیا ہونا، پہلی سائیڈ وی اسے طرح لگیا، مطلب وڈی نہر دے وچوں اک چھوٹی نہر نکل رہی ہے، ایدوں وی اسے طرح وڈی چھوٹی نہر نکل رہی ہے۔ اے موٹر سائیکل میرا کھلا ہے۔ اے چھوٹی نہر نکل رہی ہے تے او اگوں تقریباً ایتھوں تھوڑا جیہا سفر اگے جا کے او اس جگہ کول نا، اوتھوں انج نوں اک کھالا نکل رہیا ہے تے اک انج پراں نکل رہیا ہے تے اک انج نوں، تے اے جیہڑی چھوٹی نہر اے ایویں بالکل سدھی جا رہی ہے سائیڈ تے ہو کے۔ تے او جیہڑے چھوٹے مطلب ایندے وچوں نکل رہے نے کھالے، او ساڈیاں فصلاں نوں پانی دیندے نے۔ تے مطلب او موگھے ایندے وچوں نکلدے پئے نے، موگھا اسی کہنے آں پنجابی دے وچ۔ پر تسی ویکھ لیا، مطلب چھوٹی وڈی نہر دے وچ اک نکی نہر نکلدی، تہانوں وکھا دتی۔ تے ہن میں جناب جا رہیا، کافی ٹائم ہو رہیا ہے، شام ہو رہی ہے تے دن جیہڑا ہے او بالکل مطلب تھلے جا رہیا ہے، عصر the time ہو گیا ہے۔ تے میں جانا رستے دے وچ اگے تہانوں دریا راوی وزٹ کروانا۔ تے میرے نال نال رہنا تے ویڈیو سکپ۔ تے ویور، میں آ گیا دریا راوی تے، تہانوں وکھائیے دریا راوی۔ تے دریا راوی دے وچ بالکل ہی تھوڑا پانی ہے، او وی کالا کالا گندا پانی مطلب آ رہیا ہے شہراں شوہراں دا، لاہور دا ہو گیا، ساہیوال دا ہو گیا، اوکاڑے دا ہو گیا۔ باقی وچ عوام فصلاں وی گڈی جا رہی ہے نال نال کناریاں دے اُتے۔ کنک گڈی پئی ہے اور ٹریکٹر وچ پھردا تے او وی گڈ رہیا۔ تے دریا راوی دی تہانوں وکھانا ہے بیڑی۔ میں ہن بیڑی دے اُتے چڑھن لگا تے تہانوں وکھانا بیڑی۔ تے ویور، میں جناب دریا راوی دی بیڑی گیا ٹپ، بیڑی پار کر لئی اے تے ہن میں آ گیا پرلی سائیڈ تے۔ پرلی سائیڈ تے کچھ اسے طرح ہے، مطلب سارے علاقے دے وچ نال نال عوام فصلاں گڈھی جاندی اے۔ اتھے کنک کافی وڈی ہوئی کھلوتی، پانی وی اکن لگ گیا اے۔ تے دریا راوی دے وچ اس طرح دا رستہ ہے، بہت ریت ہوندی تھلے، اتے پرالی سٹی پئی اے۔ تے مشکل نال بڑا، مطلب مشکل ہوندا اے موٹر سائیکل اتھے چلانا، بڑا اوکھا کنٹرول ہوندا اے۔ تے کیونکہ ریت بہت ہے نا، تے موٹر سائیکل جیہڑا ہے اوہ سائیڈ تے ادھر تے مطلب بہت ہی ہلدا اے تے بڑا مشکل اتھے کنٹرول ہوندا اے۔ تے امید کرنا کہ تہانوں اج دی میری ویڈیو بہت ہی پسند آئی ہوسی۔ تے ملنے آں صبح نیکسٹ ویڈیو لے کے۔ تے جنہاں دوستاں نے ہلے تک میرا یوٹیوب چینل لاڈا بلوچ نوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کرو میرے یوٹیوب چینل نوں سبسکرائب۔ تے صبح ملنے آں نیکسٹ ویڈیو لے کے۔ تے اج واسطے مینوں دیو اجازت، اللہ حافظ۔